الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھیے: صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. محرم الحرام دی اج پہلی تاریخ یکم محرم الحرام ہے. اسلامی سال دا بھی پہلا دن اور پہلے مہینے دا پہلا دن اور جمعۃ المبارک دیاں پر نور اور پر مسرت گھڑیاں نے. اس ماہ مکرم نہ چونکہ راکب دوش مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادہ کونین حضرت سیدنا امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اور آپ دی رفقا دی کربلا دی شہادت دی عظیم یاد دلاندہ ہے. اسی انشاءاللہ العزیز اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی کربلا دے سفر دا آغاز کرانگی کہ واقعہ کربلا کیوں پیش آیا، ادا پس منظر کی سی. قرآن مجید فرقان حمیدی میں جڑی آیت مبارکہ پیش کی تھی. رب تعالیٰ نے اس آیت مبارکہ دے اندر ارشاد فرمایا: یا ایہا الذین آمنوا اذا لقیتم فئۃ. فرمایا اے ایمان والو اگر تہاڈا مقابلہ کسی لشکر دے نال ہو جائے فَاثْبُتُوا پھر ثابت قدم رہو، استقامت اختیار کرو، وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ،
اور اللہ دا ذکر کثرت دے نال کرو تاکہ تسی فلاح پا جاؤ، تسی کامیاب ہو جاؤ۔ امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جدو اپنی امی جان دی گودی تشریف لے کے آئے، اس تو تھوڑی دیر پہلے حضرت ام الفضل نبی کریم علیہ السلام دی چچی جان، حضور دے چچا حضرت عباس رضی اللہ تعالی عنہ دی اہلیہ حضرت فضل بن عباس رضی اللہ تعالی عنہما دی امی جان، اتنی لاڈلی چاچی میرے نبی دی کہ نبی کریم علیہ السلام نے گرمیاں دی دوپہر ویلے کدے آرام کرنا تے چاچی دے گھر تشریف لے جانی تے حضور نے جا کے ام الفضل دی گود وچ اپنا سر اقدس رکھ کے تے نیند فرمانی تے چاچی نے حضور علیہ السلام دی واللیل زلف وچ اپنیاں انگلیاں پھیرنیاں، اپنے ہاتھ مبارک پھیرنے۔ وہ ماما ورگی چاچی میرے آقا علیہ السلام دی فجر دی نماز ویلے مسجد نبی دے اندر حضور علیہ السلام دی بارگاہ چ حاضر ہوئیاں۔ نبی کریم علیہ السلام نے ویکھیا کہ چاچی دے چہرے تے پریشانی دے اثار نے، حضور نے فرمایا چاچی جی خیر ہے۔ عرض کی تھی یا رسول اللہ جب میں رات ایک بڑا ڈراؤنا خواب دیکھے، اس خواب دی وجہ تو بڑی پریشانہ، ساری رات تو ستی بھی نہیں، تو اس واسطے میں فجر دی نماز تو فوراً بعد تواڈی خدمت سے حاضر ہوئی ہیں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا چاچی جی خواب سناؤ۔ عرض کی تھی یا رسول اللہ میں خواب وچ دیکھیا کہ کسی نے تہاڈے جسم دا ٹکڑا کٹ کے میری گودی چ سٹ دیتا ہے، تو یا رسول اللہ میں اس خواب دی وجہ تو بڑی پریشان ہاں۔ نبی کریم علیہ السلام نے مسکرا کے فرمایا چاچی جان خواب تے بڑا سونا ویکھیا جے۔ عرض کی تھی یا رسول اللہ خواب دی تعبیر کیے؟ سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا چاچی جان تواڈے خواب دی تعبیر اے وے کہ میری بیٹی فاطمہ نو اللہ کریم ایک پتر عطا فرماوے گا، پتر فاطمہ دا ہوئے گا، ٹکڑا محمد دا ہوئے گا تے تہاڈی گودی جو پل کے جوان ہوئے گا۔ بعین ہی جدوں حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی ولادت ہوئی تو نبی کریم علیہ السلام نے خبر ملی کہ یا رسول اللہ اللہ کریم نے بڑا پیارا نوازہ دو تو عطا فرمائے۔ خرامہ خرامہ میرے نبی جدوں سید زہرا پاک دے حجرے چ تشریف لے آئے، اس ویلے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ حضرت ام الفضل دی گود وچ پہ کھیڑ دے سن، تو نبی کریم علیہ السلام نے ویکھ کے فرمایا چاچی جی ہن سناؤ میری تعبیر، میری بات پوری ہوئی کہ نہیں؟ پتر زہرا دا ٹکڑا محمد دا تے گود تہاڈی وچ پہ پھلدا جے۔ تو سیدہ حضرت ام الفضل رضی اللہ تعالی عنہ عرض کر دیا نے یا رسول اللہ تہاڈی صرف ایک گل نہیں پوری ہوئی، محبوبہ تیرے لباں چوں جو نکل جاوے تیرا رب وہی پوریاں فرما دیندا ہے۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ نبوت دی گود وچ پلے، سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے اپنی گودی چ لے کے اپنی زبان یوحا دی گڑتی عطا فرمائی۔ او دی شخصیت او دی عظمت نو کون بیان کرے جنہوں گڑتی وچ محمد دی زبان دے چوسے مل جاون۔ او یوحا والی زبان جڑی زبان چ کدے خدا بولے تے کدے مصطفیٰ بولن۔ نبی کریم علیہ السلام نے کدے کھجور کھا کے تے گٹھلی سٹی، ایک چھوٹے جے بچے نے جا کے گٹھلی پکڑی تے او گٹھلی نو اپنے منہ چ ڈال کے چوس رہے ہیں۔ نبی کریم علیہ السلام نو بچے دی ادا پسند آئی تے حضور نے عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دا فہم، دین دی سمجھ عطا فرما۔ بچہ اوہی ہے جڑا بڑا ہو کے حبر الامہ بنیا، اس امت دا سب تو بڑا عالم۔ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما نبی کریم دے چچا عباس دے بیٹے، کہ او ابن عباس جڑا عمر چتے چھوٹا ہے مگر حضرت عمر فاروق دے کولوں مسئلہ پوچھن واسطے آندے نے۔ یار جڑا نبی دی لعاب والی کھجور دی گٹھلی چوس لوے او تے امت دا سب تو بڑا عالم بنے تے جڑا محمد دی زبان چوسے۔ بولو سبحان اللہ۔
اس حسین علی مقام دی عظمت نو بیان کون کرے؟ کونین والی صلی اللہ علیہ وسلم نے فرما بیٹے دا نام کی رکھنا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ جو تہانوں پسند ہے۔ مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے میرے کریم نے فرمایا علی جی میں حضرت موسیٰ علیہ السلام دے چھوٹے بھائی سن نا حضرت ہارون علیہ السلام اس طرح تو بھی میرا چھوٹا بھائی لگنا ہے، مگر فرق یہ کہ وہ دونوں بھائی نبی سن، اتھے نبی میں یا تو علی ہیں۔ لا نبی آبادی تے ختم نبوتی مور میرے تے وے فرمایا میرا دل کرتا ہے کہ حضرت ہارون علیہ السلام دے پتران دے نام سن میں بھی تیرے پتران دے نام اوے رکھا۔ عرض کی تھی یا رسول اللہ انہاں ہاں دے نام کی سن؟ فرمایا بڑے دا نام سی شبر اور چھوٹے دا نام سی شبیر۔ عرض کی تھی یا رسول اللہ ایک ہی میں دے نام نے؟ فرمایا اے عبرانی زبان دے لفظ نے عربی دے اندر ترجمہ کریے تے شبرن حسنن شبیر حسین۔ فرمایا میرا دل کر دے میں بڑے دا نام شبر رکھیا یعنی حسن رکھیا، چھوٹے دا نام شبیر یعنی حسین رکھ دے وہاں۔ اتنا پیارا نام ہے، پاویں حسن پڑھ لو پاویں حسن پڑھ لو تے لکھ کے پاویں حسین تے پڑھ پاویں حسین لگو۔ حسن جو حسن بڑھے تے حسین حسین بڑھے۔ قولین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا جی کرتا میں دا نام شبیر رکھاؤں، اسے بات دیا جی بول کے اندر سونا شبیر زینب دویر کربل چکیتی جن صبر دی اخیر۔ نواں سال قربانی دا مہینہ پچھلا بھی سی تے قربانی دا مہینہ ہے بھی ہے۔ اتھے باپ نے پتر دی قربانی کیتی پر کیتی نہیں، پتر نو گھر لے آئے۔ اتھے 72 قربانیاں نے تے اکھاں کھول کے سامنے ساریاں ہوندیاں ویکھیاں نے۔ اسی سارے صبر حسین سلام کرنا واسطے بھی آنے ہاں کہ بات سنیا اے دین دی لاج رکھنے والیا تیری عظمت نو سلام، تیرے نانے نو سلام، تیری ماں تے تیرے ابو جان نو سلام، تیرے بھائی نو تینوں تیری نسل نو سونے سلام۔ اسی آیا سلام کرنا واسطے تو سارے مل کے میرے نال پڑھئے سونا شبیر زینب دویر کربل چکیتی جن صبر دی اخیر سونا شبیر زینب دویر کربل چکیتی جن صبر دی اخیر۔ گرامی قدر حضرات میرے نبی نے شبیر تے حسین نہ رکھے آؤ، کرتی مصطفیٰ نے اپنی زبان دے چوسے عطا فرمائے، قولین دے والی نے کنہ چی اداؤں نے پڑھی، نوجوانوں میں یا تسی اداؤں نے پڑھی ہے۔ اسی پڑھنے اشہد اللہ محمد رسول اللہ، اسی کہنے میں گواہی دینا محمد اللہ دے رسول نے، پر جدو کملی والے نے اداؤں نے پڑھی ہوئے گی میرے آقا نے فرمایا انی رسول اللہ، فرمایا میں اللہ دا رسول ہوں۔ میرے نبی نے فرمایا میں انج دی اداؤں نے پڑھ چلے آؤ، نہ کوئی قیامت تک نبی آوے گا نہ کوئی انی رسول اللہ پڑھے گا۔ فرمایا لے پتر حسین میں میں دی اداؤں نے پڑھ چلے آؤ، کوئی میں دی اداؤں نہ پڑھے گا۔ عرض کی تھی نانا جے تیرے برگی اذان کوئی نہ پڑھے گا حسین برگی نماز کوئی نہ پڑھے، تیرے برگی اذان تے میرے برگی نماز کوئی نہ پڑھے گا۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ پھر مصطفیٰ دی گود چپلے، سارا دن تربیت مصطفیٰ دی، رسول عربی صلی اللہ علیہ وسلم نے گود چ بٹھانا تے اپنی زبان یوحان امام حسین دے دہنے پاک تے منہ وچ رکھ دینا۔ امام حسین نبوت دی زبان دے چوسے لے رہے، کسی ایک دن ویکھ کے عرض کی تھی کملی والے
یہ نال بڑا پیار کر دیو. میرے کریم نے فرمایا میں تے جڑا کرنا رب میرے نال بہتا کردا ہے, رب میرے نال بھی زیادہ کردا ہے. اس بات میں تے اکثر پڑھیا کرنا مولا علی دی جان تے زہرا دا نور عین, مولا علی دی جان تے زہرا. ذکر ہوئے امام حسین دا محفل ہوئے سنیاں دی, بندہ چپ کر کے ٹر جاوے تے ذکر حسین بھی نہ کرے تو سبحان اللہ بھی نہ آکے. میرا نہیں خیال کہ انہوں سنی کہلان دا حاکے. اچھا جنہیں میرے نال ذکر حسین کرنا ہے ہاتھ بلند کرے, بھلا میں ویکھاں کیڑا کیڑا گواہی دے گا. ہاتھ نیچے نہیں کرنا بھائی, نہیں روند نہیں مارنا. میں پڑھ لگا ہاں کہ مولا علی دی جان تے زہرا دا نور عین. عین کہندے نے اکھیاں نو, سیدہ زہرا پاک دیاں اکھیاں دا چین تے قرار ہے. تو سارے مل کے میرے نال پڑھیے مولا علی دی جان تے زہرا دا نور عین. گونج پا دے بلندی آواز نال مولا علی دی جان تے زہرا دا نور عین. اے مولا علی دی جان تے زہرا دا نور عین. لکھاں درود تے سلام آپ تے حسین, لکھاں درود تے سلام آپ تے. بھائی جڑا حسینی ڈٹ کے بولے لکھاں درود تے سلام آپ تے. بھائی گونج پا دیو لکھاں درود تے سلام آپ تے. جیڑا نہیں پڑھتا ایک باری سوچیا جلاد بھی نوجوانوں میرا ایمان یا تے بندہ حسینی ہوں گا یا یزیدی ہوں گا, تے جیڑا حسینی نہ ہوئے او یزیدی ہوں گا. ان جیڑا حسینی ماں دا پتر ہے او میرے نال مل کے پڑھے لکھاں درود تے سلام آپ تے لکھاں درود تے سلام آپ تے. جیڑا پردے نال ہاتھ بھی کھڑا کریں کہ نہیں پڑھنو جی کردہ میں دلیل پیش کرنا. ہن جمعہ دی نماز پڑھنی ہے, اسا اتحیات جب پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلا آل محمد. اے آل محمد حسین ہے کہ حسین تے درود نہ پڑھیں تیری نماز مکمل نہیں ہوتی. تے حسین تے سلام پڑھیں آواز سنیا سی محفل کی میں مکمل ہو سکتی ہے. تو مل کے سارے پڑھیے لکھاں درود تے سلام آپ تے, لکھاں درود تے سلام آپ تے حسین. اللہ کریم نے امام حسین دے بارے قرآن نے جب فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. کیوں نہ پھر پڑھا لکھاں درود تے سلام آپ تے لکھاں درود تے سلام آپ تے حسین. کون ہے دیوالی نے فرمایا جب قیامت دیاڑا آوے گا جلدی جنتی چلے جان گے, دوزخی دوزخی چلے جان گے. اچانک دوزخ جنت نے آکھے گی نی جنتے تیرے پلے کی ہیں
جنت دوزخ نے آکھے گی بڑیاں بد بد گلاں پہ کرنی ہیں، دس تیرے پلے کی ہے؟ دوزخ آکھے گی اج بڑے بڑے بادشاہ میرے کول نے، اج نمرود میرے کول ہے، اج فرعون میرے کول ہے، اج شداد حماون میرے کول ہے، نی جنت تیرے پلے کی ہے؟ جنت اپنا چہرہ لٹکاؤں لوے گی، اللہ فرمائے گا جنتیں تو بھی دوزخ نو کہہ دے بڑے بڑے بادشاہ تیرے کول نے، حسن میرے کول ہے، حسین میرے گرامی قدر اسا نماز تو بعد دعا کرنے نا کہ ربنا اے ساڑھے رب سانو جنت عطا فرما وَأَدْخِلْنَا الْجَنَّةَ مَعَ الْأَبْرَارِ اسی رب تو جنت مانگنے، جنت رب تو حسین مانگ دیئے۔ نوجوانوں میرے آقا علیہ السلام نے ولادت نال امام حسین دی شہادت دی خبر بھی دے دی تھی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جبریل نے منوں مٹی کربلا دی لیا کے دیتی، عرض کی تھی یا رسول اللہ تو ہاڑے اس نواسے نو کربلا دے میدان چو ظلماً شہید کیتا جائے گا۔ اوہی مٹی میرے آقا علیہ السلام نے ام المومنین حضرت ام سلمہ نو دے کے فرمایا کہ ام سلمہ اس مٹی نو سنبھال کے رکھی، جس دن مٹی سرخ ہو گئی تے خون بن گئی، سمجھی اس دن میرا حسین کربلا چو شہید ہو گئے۔ مدینے دے بچے بچے نو خبر تھی کہ امام حسین نے کربلا دے میدان چ شہید ہونا ہے۔ سارے بچیاں نو بھی پتا سی، امام حسین نو بھی پتا سی کہ میں کربلا چ شہید ہونا ہے۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ ساری زندگی مدینہ طیبہ چ گزاری۔ نوجوانوں 59 اور 60 ہجری دا سال آیا، حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے جدو دنیا تو انتقال کیتا، آپ دے وصال دے بعد آپ دا بیٹا یزید تخت نشین ہو گیا۔ یزید نے مدینہ طیبہ دے گورنر جدا نام سی ولید بن عتبہ ان خط لکھے آکے ان 4 لوگوں کو میری بیعت لائے، اگر میری بیعت نہ کرن تے انہاں دے سر اتار کے تے ملک شام بھیج دے۔ انہاں بھی جو سب تو پہلا نام خط چ لکھے حضرت امام حسین بن علی رضی اللہ تعالی